قرآن پاک دے اندر اس احباب دا ذکر فرمایا جڑے میرے خلیل پیغمبر سن انہاں دی زندگی دا مطالعہ کیتا جائے بندے نو صبر بھی آ جاندا ہے، رب تو منگن دا ول بھی آ جاندا ہے، غیراں دے سامنے جھکن تو بندے دا دل انکار کر دیندا ہے، اور ازمائشاں پریشانیاں اللہ دی راہ دے اندر ہوندیاں نے۔ فرمایا حضرت خلیل پیغمبر دا ذکر کر کے اللہ نے قرآن پاک اندر اللہ نے قرآن بنا کے اور قرآن اندر ابراہیم علیہ السلام دے نام دی صورت بنا کے کائنات دے امام محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دے سینے تے نازل کیتی ہے۔ بڑی محبت نال سورت ابراہیم اور سورت مریم اندر اللہ نے یہ واقعہ بیان فرمایا۔ حضرات جڑے نبی ہوندے نے نا انہاں دی تربیت آسمانہ دا رب خود کردہ ہے۔ آج ساڑھے معاشرے اندر کسے دی تربیت باپ کردہ ہے، والدہ کردی ہے، کسے دی تربیت کوئی بڑا کردہ ہے۔ میرے پیغمبر علیہ السلام دی مثال لو، نبی پاک آئے نہیں، باپ دا سایہ اٹھیا، 6 مہینے 6 سال بعد والدہ دنیا تو چلیاں گئیاں، 8 سال بعد دابدہ عبد المطلب دنیا تو چلے گئے۔ حضرات میرے پیغمبر دی تربیت کرنے والا کون ہے؟ اللہ دی ذات۔ مکے اندر نبی پاک مکے والیاں دیاں بکریاں چرایا کر دے تے جڑے نوجوان سن نبی پاک دے نال جڑے بکریاں چراندے سن، انہاں کیا کہ مکے اندر میلہ لگیا ہے، جے اسی سارے ٹر گئے تے میلہ بکریاں پچھو بغیار کھا جائے گا، بکریاں نو نقصان ہوئے گا۔ انہاں کیا تسی 2 کر کے جاؤ، جا کے جڑا میلے دا حال ویکھ کے اگلے 2 نو دسو، پھر دوسرے 2 جان او انہاں نو دسن۔ تے واری آ گئی آمینہ دلال محمد صلی اللہ علیہ وسلم دی، نبی پاک چل پہ میلے والے راستے دے اندر گرمی دی شدت دی وجہ تو نبی پاک علیہ السلام نے فرمایا اے میرے ساتھیو اتھے تھوڑی دیر آرام کریے پھر چلنے ہیں میلے دے۔ نبی پاک علیہ السلام درخت دے نیچے لیٹ گئے اور آقا علیہ السلام نو اونگ آئی، نیند آ گئی، ساتھیاں نے اٹھایا نہ، شرارت سجی، انہاں کیا سی چلنے ہیں انہوں اتھے پیار رہن دے۔ میلہ ویک کے واپس آ کے اندر نے اے محمد ذرا کہو صلی اللہ علیہ وسلم تیری قسمت اندر میلہ ویکھنا ہی نصیب نہیں ہویا تینوں، تیری قسمت اندر نہیں تو تسی ستے ہی رہ گئے ہو۔ انہاں نو کی پتہ ہے کہ میرے پروردگار نے خود نبی پاک علیہ السلام نو سلا دیتا ہے، دنیا تک یہ دسے ہے کہ میرا نبی میلے ویکھن آیا نہیں آیا۔ توجہ کرنا درا، تربیت نبیاں دی اللہ کر دینے، اس بات تو ثابت ہویا۔ بڑی محبت نل اللہ دا قرآن سماعت فرمانا، میری دعائے اللہ میں جو کچھ بیان کرا اللہ میری سمیت سنو ساریانو عمل دی توفیق عطا فرمائے۔ اللہ دی قرآن وال غور کرنا درا، اے اللہ دی قرآن دا سپارہ سورت ابراہیم ہے۔ بڑی محبت نل اللہ نے اپنے برگزیدہ نبی دا ذکر فرمایا جنہ دا نام حضرت خلیل ابراہیم علیہ السلام ہے۔ اللہ نے حنیف کیوں آکھیا ہے؟ اللہ نے خلیل کیوں آکھیا ہے؟ اللہ نے وفا کیوں آکھیا ہے؟ اللہ نے وہاب کیوں آکھیا ہے؟ اللہ دے قرآن وال غور کرنا درا، عزیزان من میرے مسلمان ویرا، رب دے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دا نام آوے ادب نال شوق نال محبت نال ذوق نال عقیدت دے نال نبی دی ذات تے درود پڑھیا کر، تیریاں پریشانیاں مک جان گیاں، تیرے غم مک جان گے، تیرے دکھ ختم ہو جان گے۔ میرا بادشاہ میرا اللہ تیریاں نیکیاں دے اندر اضافہ کر دے گا۔ محمد صلی اللہ علیہ وسلم دے سینے تے اللہ دا قرآن آیا اور مالک کائنات نے اعلان فرمایا، حضرت ابراہیم علیہ السلام دا ذکر فرمایا اور خالق کائنات فرمان دے نے ابراہیم میں تواڈے نال ہم کلام ہونا چاہنا وا۔ فرمایا اللہ سونے کی
حکم ہے فرمایا پہلا لفظ سنیا نے اللہ فرماندے نے میرے ابراہیم اذ قال لہو ربہ اسلم ابراہیم میرا متی ہو جاؤ میرا فرما بدار بن جاؤ میرے ابیرا اسلم دا مطلب ہے کہ میریاں گلاں منیا کر حضرت ابراہیم علیہ السلام نے آکھیا میرے ابیرا فرمایا اللہ کہندے نے اسلم متی ہو جا میرا حضرت خلیل نے اے نہیں آکھیا میں فلان دے کولوں مشورہ لواں گا میں اپنے باپ دے کولوں مشورہ لواں گا میں اپنی ماں دے کولوں مشورہ لواں گا میرے ابیرا حضرت خلیل کہندے نے قال اسلمت لرب العالمین اللہ میں متی ہو گیا اللہ میں متی ہو گیا میرے ابیرا تے اللہ بھی کہندے ہونگے ابراہیم تو فوراً کہہ دیتا وے سوچیا بھی کوئی نہیں سمجھیا بھی کوئی نہیں میرا متی ہو گیا میں جڑیاں ذمہ داریاں تیرے تلانیاں نے اس میدان دے اندر کاروبار بھی چھڑنا پوے گا اس میدان دے اندر اپنا وطن بھی چھڑنا پوے گا میرے ابیرا اس میدان دے اندر میرے ابیرا لوگاں دے سامنے کلمہ حق بھی کہنا پوے گا اس میدان دے اندر اپنے ماں باپ نو چھڑنا پوے گا اس میدان دے اندر اپنا گھر بار بھی چھڑنا پوے گا اس میدان دے اندر وقت دے حکمران دے سامنے کلمہ حق بھی کہنا پوے گا اس میدان دے اندر آگ دے اندر جانا بھی پوے گا اس میدان دے اندر اپنے بیوی تے بچے آنو ایک ویرانے دے اندر بھی چھڑنا پوے گا اس میدان دے اندر اپنے پتر دے گلے تے چھریاں بھی چلانا پہن گیا میرے ابیرا حضرت ابراہیم فرمان دینے اللہ قال اسلمت لرب العالمین اللہ سب کچھ برداشت اللہ میں تیرا متی ہو گیا ماں اللہ میں متی ہو گیا ماں میرے ابیرا فرمایا پھر اعلان کرو نا لوگاں تک میرا پیغام پہنچاؤ نا حضرت ابراہیم علیہ السلام کھڑے ہو جان دینے تے اللہ دے سامنے ایک عرضہ کر دینے اللہ سونیا میں مننا ماں کہ تو رب کلہ تیرے تو علاوہ مشکل کشا کوئی نہیں تیرے تو علاوہ حاجت روا کوئی نہیں اللہ میں اپنی اکھا نل ویکھنا چاہنا ماں تیری قدرت ویکھنا چاہنا میرے ابیرا فرمایا تو انہوں یقین نہیں اللہ یقین تے بڑھاوے لیکن میں آئین الیقین ویکھنا چاہنا ماں حضرت خلیل پیغمبر نے اللہ دے سامنے دعا کی تھی اللہ فرمان دینے میرے سوہنے آؤ تے قرآن نے اس باب دا نقشہ کھچے آوے خالق کائنان فرمان دینے فرمایا اذا قال ابراہیم رب آرنی کیف تحیی الموت قال اولم تؤمن میرے ابیرا فرمایا اللہ میں ویکھنا چاہنا اپنی آنکھاں دے نال فرمایا تسی کیویں مردیاں نو زندہ کر دیو تے مردیاں نو کیویں زندہ کر دیو تے زندہ نو کیویں مار دیو آکھیا میرے خلیل پیغمبر اے چار پرندے لے لو اے چار پرندے اپنے ہاتھ دے اندر پھڑ لو میرے ابیرا پکڑے آگے آؤ آکھیا انہاں دیاں گردناں اتار دیتیاں جاون انہاں دیاں سریاں اتار دیتیاں جاون حضرت خلیل نے اتاریاں نے فرمایا انہاں دا قیمہ بنا دیتا جاوے قیمہ بن گیا وے اور سریاں اپنے کول رکھ لیاں نے تے انہاں دا قیمہ بن گیا وے آکھیا انہاں نو پہاڑاں دے اتے سٹھ دیو نا میرے ابیرا سٹھے آگے آؤ پہاڑاں دے سٹھے آتے سڑیاں حضرت خلیل پیغمبر دے ہاتھ دے اندر اور مالک کائنات فرمان دینے فرمایا قال بلا بلا لیطمئن قلبی اللہ میرے دل نو قلب آ جائے میرے دل نو تسلی ہو جاوے لیطمئن قلبی قال
فخذ أربعة من الطير فسرهن إليك ثم اجعل على كل جبل. فرمایا اللہ سونے میں انہاں دیاں شریاں اپنے ہاتھ دے اندر پھر لیاں نے. التیر فرمایا سوئیاں میرے ہاتھ دے اندر نے. فرمایا میرے ابراہیم ہن آباداں دیو نا. آباد کی دینی ہے. فرمایا فسرهن إليك ثم اجعل على كل جبل. فرمایا پہاڑاں تے سٹھیا جی آباد دیو نا. آباد دیندے نے پرندہ بن جاندا ہے. پرندہ بنیا ہتھاں دے اندر ماریا بھی خود دے بنان والا کون ہے؟ اللہ دی ذات نے بنایا. فرمایا اللہ سونے میں اکھاں نال ویکھیا وے. وَأَعْلَمُ أَنَّ اللَّهَ عَزِيزٌ الحکیم. حضرت خلیل پیغمبر عین الیقین اکھاں نال ویکھ لیا وے. حضرت خلیل کہندے نے اللہ کی حکم ہے. فرمایا جاؤ توحید دا اعلان کرو نا. میرے امیرہ اللہ دے نبی آئے نے اپنی قوم وال آئے نے. اپنی قوم وال آئے نے. فرمایا میری قوم دے لوگوں کنہاں نو پکار دیو تہاڈا رب کون ہے؟ میرے امیرہ تے سارے بول کے آمدے نے ابراہیم اے جڑا ستارہ نظر آ رہا وے. اے جڑا ستارہ نظر آ رہا اے ساڈا رب. میرے امیرہ دوجا بولے آؤ. آمدہ نہیں اے جڑو رات نو جڑا چاند چڑھے گا او ساڈا رب. میرے امیرہ تیجا بولے آؤ. آمدہ نہیں اے کل جدو سورج چڑھے گا او ساڈا رب. میرے امیرہ حضرت ابراہیم آمدے نے آؤ پھر تجربہ کر لینے آؤ. تھوڑی دیر واسطے میں انہاں نو رب کہہ لینا. آؤ میرے نال لوگوں توجہ کرنا دراؤ. اے نبی بڑیاں حکمتاں والے ہوندے نے. اے بڑے دنا ہوندے نے. اے بڑے فہم و فراست والے ہوندے نے. میرے امیرہ حضرت ابراہیم علیہ السلام لیا تے میدان دے اندر چلے جاندے نے. رات دا ٹائم ہویا. میرے امیرہ حضرت ابراہیم علیہ السلام ناؤ جدو رات دا بیلا ہویا وے ناؤ تے حضرت خلیل نے ویکھیا اے تارا نکل آیا وے. میرے امیرہ تے سارے بیاک آواز نہ کہندے نے. آندے نے اوے ویکھو تے شہین اے تارا نکل آیا ساڈا رب نکل آیا. اللہ نے قرآن اندر ذکر فرمایا فلما جن علیہ اللیل رآ کوکبا. جدو تارا نظر آیا تے سارے آمدے نے قال ھذا ربی اے ساڈا رب آگے آجے. انہیں سارا اللہ انہیں نظام پیدا کرنے والا ستارہ وے. اے دنیا دا نظام چلان والا اے ستارہ. قال ربی ھذا ربی اے ساڈا رب نکل آیا وے. میرے امیرہ رات دا بیلا وے تے تارے چھپ دے جا رہے نے. میرے امیرہ تے ویکھیا وے حضرت ابراہیم فرماندے نے قوم والے ہو اے تارے تے چھپ گئے تے پتہ کی آمدے نے نہیں اے ساڈا رب نہیں ساڈا رب تے جانے. میرے امیرہ پھر رب دا قرآن بولے آؤ. فرمایا فلما افلا قال لا احب الافلین. میرے امیرہ توجہ فرمایا پھر فلما رأى القمر بازغا قال ھذا ربی. جدو چاند نکلے تے سارے کہندے نے اے ساڈا رب جی. حضرت ابراہیم علیہ السلام نے ویکھیا دن چڑھدا جا رہا ہے تے چاند ڈوبدا جا رہا وے. آندے نے والذی نفس بیدہ قسم اس ذات دی اے چاند رب ہو سکدا کوئی نہیں. اے رب نہیں جڑا ڈوب جاوے او رب نہیں ہو سکدا. جڑا چھپ جاوے او رب نہیں ہو سکدا. جڑا اکھاں تو اوجل ہو جائے او رب نہیں ہو سکدا. جڑا سو جائے او رب نہیں ہو سکدا. سوان والا رب ہو سکدا
سکتا ہے سون والا رب نہیں ہو سکتا اللہ دا قرآن پھر بولے آؤ یہ سارے قوم والے کہندے نے نہیں نہیں اے جدوں سورج نکلے گا بڑا ہی وڈا وے او ساڈا رب میرے ابیرا قرآن بولے آ خالق فرماندے نے فلما رأى الشمس بازغة قال هذا ربی هذا ربی هذا اکبر فرمایا اے ساڈا رب کڈا وڈا سورج نکل آیا اے ہوئی ساڈا رب حضرت ابراہیم فرماندے نے ہاں ہاں اور ویکھو سورج نکلے اندھیرے مک گئے نے سورج نکلے اندھیرے ختم ہو گئے نے سورج نکلے آوے تے دن دیاں سرخیاں نظر آ رہی نے سورج نکلے آوے تے سارے اندھیرے مک گئے نے میرے ابیرا ایک وقت آیا اے مشرق جو نکلے آوے تے مغرب والغروب ہو گیا وے حضرت ابراہیم علیہ السلام فرماندے نے فرمایا اے غروب جدوں ہویا نا فرمایا قال یا قوم انی بریء مما تشرکون فرمایا آج تو بعد تہاڈا رستہ او والا میرا رستہ اے والا تہاڈا تے ساڈا آج تو بعد اس باب دا اختلاف حضرت خلیل پیغمبر فرماندے نے فرمایا آج تو بعد تہاڈا میرا تعلق کوئی نہیں میرے ابیرا قوم والے کہندے نے کی گل ابراہیم کیوں انج دیاں گلاں کیوں کر رہے ہو فرمایا توجہ کرنا حضرت خلیل پیغمبر فرماندے نے فرمایا اج تو بعد میں جڑا میں انہاں نو رب نہیں مننا اور جڑا ڈوب جائے او رب نہیں ہو سکدا اور جڑا لک جائے او رب نہیں ہو سکدا اور جڑا چھپ جاوے او رب نہیں ہو سکدا فرمایا او رب نہیں ہو سکدا میں ستاریاں نو بنایا وے میرے ابیرا توجہ کرنا اندر فرماندے نے میرا جڑا رب آندے نے تیرا رب کیڑا آندے نے جڑا میرا رب اوے ستاریاں نو بنان والا او اللہ وے جڑا میرا رب نہ پتہ جے کون ہے چاند نو بنان والا میرا اللہ وے اور سورج نو بنان والا میرا اللہ وے میرے ابیرا زمین نو بنان والا میرا اللہ وے آسماناں نو بنان والا میرا اللہ سمندراں نو بنان والا میرا اللہ وے پہاڑاں نو بنان والا میرا اللہ وے مشرق نو بنان والا میرا اللہ مغرب نو بنان والا میرا اللہ وے جنوب نو بنان والا میرا اللہ سورج نو بنان والا میرا اللہ میرے ابیرا فرمایا آج میں فیصلہ کر لیا وے نہ سجدہ ستاریاں نو ہوے گا نہ سجدہ چاند نو ہوے گا نہ سجدہ سورج نو ہوئے گا سجدہ ہوئے گا تے کائنات دے بادشاہ نو ہوئے گا ابراہیم دی گردن تر تو جدا تے ہو سکتی ہے سجدہ غیر اللہ نو ہو سکتا نہیں ہو سکتا فرمایا اے دنیا دا نظام بچلان والا میرا بادشاہ میرا اللہ ہے میرے ابیرا ابراہیم علیہ السلام نے آکھیا میں ہن سجدہ کرنا اللہ نو کرنا میں جنوں سجدہ اسی کرنے کون ہے بادشاہ دن بنایا رات بنائی اللہ نے ساری کائنات بنائی اللہ نے جڑا مردہ کبھی سبحان اللہ دن بنایا رات بنائی اللہ نے ساری کائنات بنائی اللہ نے ساری کائنات بنائی اللہ نے سورج چاند ستارے اس دے جتنے بھی ہیں نظارے اس دے رنگ برنگ نظارے اس دے وچ زمین اناج اگاوے کم انوکھے سارے اس دے رحمت دی برسات وسائی اللہ نے ساری کائنات بنائی
اللہ نے دن بنایا رات بنائی اللہ نے ساری کائنات بنائی اللہ نے مچھلی لے گئی بچ سمندر مچھلی لے گئی بچ سمندر یونس مچھلی پیٹ دے اندر کیتا یاد نبی نے اللہ نو پانی دے ساتھ اندھیریاں اندر کیویں یار دی جان بچائی اللہ نے کیویں یار دی جان بچائی اللہ نے ساری کائنات بنائی اللہ نے دن بنایا رات بنائی اللہ نے ساری کائنات بنائی اللہ نے حضرت ابراہیم علیہ السلام فرماندے نے اج تو بعد نہ سجدہ سورج نو نہ چاند نو اج بھی ایسے لوگ نے جڑے سجدہ کردے نے تے سورج نو چناں نو اور ستاریاں نو حضرت ابراہیم علیہ السلام فرماندے نے ان جانتے جا سکتی ہے سجدہ ہوئے گا اللہ نو ایک دیدہ مطلب یہ ہے حنیفہ میں اپنے نبی نو صفاتی نام ابراہیم دا حنیف ہے یک طرفہ ایک رب نو منن والا تے دوسرا اللہ دا قرآن دوسرا لفظ فرمایا خلیل فتخذ خلیلا فرمایا میرا نبی خلیل خلیل دا کی معنی ہے جگری یار جگری دوست جیڑا دوست اپنے دو دوستاں دے درمیان اندروں کچھ بھی نہ لنگن دے وے انہوں جگری دوست کیا جامدہ ہے آج تے دوست دوستاں دے دشمن حضرت ابراہیم علیہ السلام عدیدان نیوان آمیریا مسلمان میرا رب دے پیغمبر جناب محمد توڑی آواز بار تک جانی چاہی دیئے مسلمانوں میرے پیغمبر دا نام آوے شوق نل پڑیا کر نیکیاں اندر ادا پاؤندہ جناب محمد صلی اللہ علیہ وسلم دے سینے تے اللہ نے قرآن نازل فرمایا اور خالق کائنات دا قرآن اعلان کر رہا ہے فرمایا اے میرے سونیا قوم والیانو پیغام پہنچایا کہ رب داتا اللہ وے اور میں تیرا امتحان لینا چاہنا فرمایا اللہ سونیا اللہ ان کیڑا امتحان ہے میرے امیرہ فرمایا چل چل جا اپنے باپ دے سامنے کھڑا ہو جاؤ اور لوگوں میں دسنا چاہنا ماں خلیلہ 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 جگری دوست حضرت ابراہیم نے اپنا یار بنایا اپنا دوست بنایا اپنا بیلی بنایا تے کائنات تے بادشاہوں بنایا وے میرے امیر ساڑھے بیلی مالک ساڑھے بیلی فیکٹریاں دے مالک ساڑھے بیلی فیکٹریاں دے مالک ساڑھے بیلی بڑیاں بڑیاں گڑیاں دے مالک ساڑھے بیلی میرے امیراؤ خلیل الرحمن پیغمبر داؤ جدو ذکر آیا فرمایا میں اپنا یار بنایا جڑا بے وفائی کردہ نہیں کردہ اللہ نو یار بنایا میرے امیرہ آج تھوڑا جا اختلاف ہو جاوے نا یار یار تو جدا ہو جام دینے چنگی مندی سجنا کولوں تے ہو جام دی سواری چنگی مندی سجنا کولوں ہو جام دی سواری یار یارام دا غلا نہیں کر دے محبت پیاری جنان دی میرے امیرہ حضرت خلیل پیغمبر اپنے باپ دے سامنے کھڑے ہو جام دینے اور لوگوں اس تو بڑا امتحان کیے آکھیا خلیل میں ازمانہ میں تانوں اپنا رب اپنا نبی بنایا وے اور جتنے بھی نبی آئے نے ازمائشاں تے چلنیاں پیندیاں نے جو باپ دے سامنے کھڑا کیتا کنے کیتا وے اور کائنات دے بادشاہ نے آکھیا خلیل پیغمبر جاؤ جاؤ شروع دے اندر اپنے باپ دے سامنے کھڑے ہو جاؤ کائنات دے اندر کوئی آکھے اے نہ کوے لوگانو دعوت دے رہے آوے ایدہ باپ کافرے ایدہ باپ کافرے اپنے باپ نو دعوت نہیں دیندہ
میرے امیرہ علم میرے اللہ تربیت بھی نبیاں دی کر دینے اللہ نے دنا بھی بنایا قرآن بولیا قرآن جدوں قرآن پڑھیا جاوے تو آڈے چہرے آمتے رونق آ جانی چاہی دیئے جدوں صحابہ دے سامنے میرے آقا قرآن پڑھ دے تے صحابہ دا دل نرم ہو جام دا صحابہ لہلہا جام دے صحابہ دے منہ چہرے آمتے خوشیاں آ جام دیاں قرآن پڑھیا جاوے اور مالک کائنات فرمان دینے فرمایا وَذْكُرْ فِي الْكِتَابِ إِبْرَاهِيمَ وَذْكُرْ فِي الْكِتَابِ إِبْرَاهِيمَ إِنَّهُ كَانَ صِدِّيقًا نَبِيًّا إِنَّهُ كَانَ صِدِّيقًا نَبِيًّا فرمایا حضرت ابراہیم ذکر کر کتاب میرے ابراہیم خلیل پیغمبر دا اور مالک کائنات فرمان دینے فرمایا ابراہیم علیہ السلام انج بابا جی سامنے کھڑے نے اپنے باپ دے سامنے کھڑے ہو جام دینے میرے امیرات فرمان دے عدب نال محبت نال تو سامنے کھڑا ہو کے اپنے باپے نو ابا کہہ کے بلاویں اوے ابا میری گل سنا کے میں اللہ دی قسم ہے بڑے نوجواناں نو ویکھے اوے ابا میری گل سنا کے اوے بڈھیا میری گل سنا کے آندا میرا ابا نہیں مندا اے میرا ابا انجدا میرا ابا کنجدا اے میرا ابا بڈھا ہو گیا اے ابا ابا کہن والا بندہ نہ دنیا تے کامیاب ہوندا نہ قیامت والے دن کامیاب ہوئے گا ابراہیم علیہ السلام دی سیرت نو اپنا نمونہ بنائیے قرآن کہہ رہے ہیں فرمایا وَذْكُرْ فِي الْكِتَابِ إِبْرَاهِيمَ حضرت ابراہیم علیہ السلام نے نا باپ کافر ہے مسلمان نہیں تو یہ نہیں کیا ہیلو ابا جی میری گل سنو آکے تو قرآن نے ایسا نقشہ بنایا ہے اللہ دا قرآن حضرت ابراہیم گل کر رہے نے اللہ قرآن بنا کے نبی محمد دے سینے تے نازل کر رہے نے فرمایا میرے ابو جان میں تو اڈے نال ایک گل کرنی آغاز محبت والا پیغام توجہ عدیدان من میرے مسلمان میرا اس بات وال غور کرنا توجہ کرنا دراؤ حضرت ابراہیم علیہ السلام سامنے کھڑے ہو جام دینے اللہ دے حکم نال تے فرمان دے کینے فرمان دینے اذ قال لأبیہ یا ابتی لما تعبد ما لا يسمع ولا يبصر ولا يغنی انکا شیعہ فرمایا اے میرے ابا جان اے میرے ابو جان میں تھوڑے نال ایک گل کرنا چاہنا فرمایا یا آباتی یا آباتی یا آباتی اللہ دی قسم دنیا دیاں میں دولتا بار دیواں اس قرآن دے لفظ دو کتنا محبت والا انداز انہاں نے اپنے باپ کا فردہ عدب کر کے دکھایا انہاں نے اپنے باپے نال حسن سلوک کر کے دکھایا وے فرمایا باپ کافر بھی ہووے ادب ضرور کرنا وے محبت ضرور کرنی ہے میرے امیرہ فرماتے نے فرمایا یا آباتی لما تعبد ما لا يسمع ولا يبصر فرمایا بابا اے جناب دی پوجا تسی کر دیو اے جناب دی سامنے سجدہ کر دیو اے بیٹھیاں دین والا اے بیٹھے دین والا وے اے جڑا اولاد دین والا اے ہواواں چلان والا اے لات ملات عزا حبل جڑے نے فرمایا بابا مالا یسمع ولا یبصر اے بابا اے سن دے کوئی نہیں تواڈیاں فریاداں کوئی نہیں سن دے اے تواڈے دکھاں دے اندر اے تواڈیاں آوازاں نہیں جے سن دے اے تواڈے دل دیاں دکھی آوازاں نہیں جے سن دے اے تواڈے دل دیاں نیک تمنا نہیں جے سن دے اے تواڈے دل دے دکھ نہیں جے جان دے انہاں نے
تواڈیاں ازمائشاں دے اندر کمیاں نہیں کرنیاں فرماندے نے مالا یسمعو فرمایا بابا اے سن دے کوئی نہیں سن دے کوئی نہیں اگے فرمایا ولا یبصرو ولا یبصرو بابا اے نہ سن سکدے نے نہ اے ویکھ سکدے نے ولا یغنی عنک شیئا فرمایا بابا نہ اے نفع دے مالک نہ اے نقصان دے مالک نہ ویکھ سکدے نے نہ سن سکدے نے تے اگلی گل ادب نال کر رہے نے فرمایا بابا یا ابتی انی قد جاءنی من العلم ما لم یأتک فتبعنی اہدک صراطا اہدک صراطا اہدک صراطا سویا فرمایا بابا ایک علم میرے کل ایسا آیا بابا ایک علم میرے کل ایسا آیا وے ایک علم ایسا آیا وے جدے بارے تو انہوں پتہ کوئی نہیں میرے امیر ابراہیم علیہ السلام فرماندے نے بابا ایک علم اللہ نے تھوڑے بیٹے نو عطا کیتا وے نا اے ہوئی راستہ جنت والا جڑا علم میرے کل آیا وے نا اس راستے تھے چلو گے گمراہ نہیں ہوو گے اس راستے تے چلو گے بابا اس راستے تے چلو گے گمراہ نہیں ہوو گے جڑا علم میرے کول آیا تے اپنے باپ دے سامنے کھڑے نے اے باپ بتاں دی پوجا کرن والا وے اور بت بنا کے مکے دیاں سرگمیاں تے ویچن والا میرے امیراں حضرت ابراہیم علیہ السلام فرماندے نے جڑا میرے کول علم بابا آ جاؤ آ جاؤ آ جاؤ جڑا میرے کول علم آیا وے واپس آ جا بھلیا رایا جڑے راہ تو ٹرے آئے او راہ نہیں ہو اور تینوں ایسا سدھا راہ دسا ہو سے زندگی بر گمراہ نہیں اے کو رستہ جنت جامدہ وے تے ایک کو رستہ جنت جامدہ ہے کسے دوسرے رستے جا نہیں اللہ کول شفا ہے مرزام دی کسے ہور کول شفا نہیں حضرت ابراہیم علیہ السلام فرماندے نے بابا جڑا علم میرے کول آیا تانوں نہیں پتا مینوں من لو جنت اندر رستہ اے ہو جاندا میرے امیرا تے اگے کی کہندے نے فرمایا یا ابتی انی قد جاءنی من العلم ما لم یاتک فتبعنی اہدک صراطا سویا بابا میری گل مان لو نا تے اگلی گل کر دے نے یا ابتی لا تعبد الشیطان یا ابتی لا تعبد الشیطان فرمایا بابا جناب دی عبادت تسی کر دیو میرے امیرا اے ضروری تھے نہیں رے کہ بڑا ہوئے تھے او دے کل علم ہی زیادہ ہندہ وے آج کسے نو کہیے نا حضرت جی اے ختم دلوانا قبران تھے جانا اے میلے لگانا چادران چڑھانا قبران تھے جا کے سجدے کرنا جائز نہیں آنگا تیری تے عمر تھوڑی میں اپنے بڑیانوں ویکھے آوے مینوں تجربہ بڑا میرے کل علم بڑا وے میرے بڑے تے سجدہ کر دے سن نانا میرا پیر میرا دل کر دے سیرت ابراہیم جدوں پڑھ رہا سا میرا دل کر داوے جڑا رستہ بلے شاہ دی قبر وال جاندا وے میں او دے نکر تے پٹی لکھوا دیواں لا یسجدو للہ میرا دل کر دے جڑا رستہ میرے امیرا اے داتا شاہ وال جاندا وے او دے رستے دے اندر پٹی لا دیواں لا یسجدو للہ میرا دل کر دے جڑا رستہ مداراں وال جڑا رستہ درباراں وال جڑا رستہ شرک وال جاندا اوتھے لکھ دیاں سجدہ جائز انہاں نوں کوئی نہیں اے سجدے دا حق صرف اللہ دے کول تیری گردن کٹ دی چاہی دیے لیکن سجدہ غیر اللہ نو نہیں کرنا اے سجدہ جڑا ڈوب جاوے اے جڑا مرم تو بعد جدے کپڑے اتارن اسی اتارے اور جدے کپڑے اتار کے جنوں گسل دیتا تے اسام دیتا وے جنوں چار پائی تے کفن پہلایا تے اسی پہنایا وے جنوں اٹھا کے قبرستان دے اندر دفن کیتا وے اور نہ اپنے کپڑے اتارن جو گا نہ اپنے آپنوں گسل دین جو گا نہ اپنے آپنوں نہلان جو گا جدوں قبر اندر چار بند
جامدیاں نے چوک کے پایا تے قبر اندر جامدیاں ہی مشکل کشا بن گیا قبر اندر جامدیاں تیرا حاجت روا بن گیا قبر اندر جامدیاں تیرا او بگڑیاں بنان والا بن گیا نانا میرا ویر قبر ولیاں دا احترام ضروری ہے لیکن سجدہ کنوں کرنا ہے اللہ نو سجدہ کرنا ہے ابراہیم علیہ السلام دی اے سیرت سانو دس دی پئیے فرمایا بابا یا اباتی لا تعبد الشیطان ان الشیطان کان للرحمن عصیا فرمایا بابا جناب دی تسی پوجا کر دیو نا جناب دی سامنے سجدے کر دیو اے رستہ شیطان والا اے رستہ ابلیس والا اے رشتہ اللہ دے نا فرمان والا اے رستہ اللہ دی بغاوت کرن والا میرے امیرہ تسی شیطان دے دوست نہ بنو تسی شیطان دے ساتھی نہ بنو فرمایا بابا میرے بھلا آ جاؤ اے ہوئی رستہ جنت والا تے مالک کائنات فرمان دینے فرمایا اللہ دا قرآن یا آباتی انی اخافو این یمسکا عذاب من الرحمن فتکون للشیطان ولیا فرمایا بابا میرا دل ڈر داوے اللہ دے کولوں ڈر جاؤ اللہ دے عذاب بڑے سخت نے اللہ دی جہنم بڑی سخت ہے عذاب قبر دے کولوں ڈر جاؤ اے شیطان نو اپنا یار نہ بنایا جے شیطان نو اپنا دوست نہ بنایا جے میرے ابیرہ توجہ میں جڑا ذکر کرنا خلیلہ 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 جگری یار اللہ نو بنایا خلیل پیغمبر نے تے باپ پتا کیا باپ آمدہ یا آباتی باپ بولے آؤ قال اراغب انت ان آہلیہتی یا ابراہیم فرمایا ابراہیم بعد آ جاؤ اے ابراہیم ساڑھے ربانو برا کہیں دے ساڑھے ربان دی مخالفت کرنا لَإِن لَّمْ تَنْتَهِ لَأَرْجُمَنَّكَ وَاهْجُرْنِي مَلِيًّا میں تینوں پتہ میں بڑا ظلم کراں گا ماراں گا تینوں بہت زیادہ بعد آ جا نہیں تے میرا کار چھڑ کے نکل جاؤ میرے امیرہ باپ نے آکھیا نہ تے حضرت ابراہیم فرمان دینے فرمایا بابا میں اللہ نو یار بنایا وے حضرت ابراہیم دی تے اللہ دی یاری دے اندر باپ آیا باپ نو چھڑنا گوارا کر لیا لیکن اپنا یار تے بیلی بنایا اللہ نو اور جیڑا کسے رستے دے اندر کسے نو تنہا نہیں جے چھڑ دا اور جیڑا اللہ یار بنا اللہ نو اور جیڑا کسے بھی میدان دے اندر اپنے بندے نو کلیاں نہیں جے چھڑ دا اور جیڑا سوندہ نہیں ساڑھے واسطے اور جاگ دارندہ وے میرا بادشاہ جیڑا تیری قدم قدم تے مددگار جیڑا اور تیری حفاظت کرنے والا جیڑا وے آکھیا میرے تے اللہ دے درمیان اندر میرا باپ آیا میں باپ نو چھڑنا گوارا کر لیا کائنات دے بادشاہ نو چھڑنا باپ نو نے چھڑیا تے فرمایا اللہ دے نال میری پریت ہے یاری اللہ دے نال ہے میں باپ نو چھڑ سکنا اللہ نو چھڑ سکدا نہیں چھڑ سکدا قوم والے نو پتہ لگ گیا ایک وقت ایسا آیا قوم والے آکھیا ابراہیم چلاؤ میلہ لگ گیا تے میلے تے چلیے حضرت خلیل پیغمبر فرمایا میری طبیعت ٹھیک نہیں تسی جاؤ میلے تے حضرت ابراہیم علیہ السلام تربیت میرا بادشاہ کر رہا ہے ساڑھے تک پیغام پہنچانا سی قرآن بنانا سی قرآن بنا کے آخری نبی محمد رسول اللہ دے سینے تے نازل کرنا سی اللہ نے دسنا سی قیامت دیاں کندہ تک اگر دنیا دے اندر جدوں تک زمین روے گی جدوں تک آسمان روے گا جتھے میرا ذکر ہوئے گا جتھے نبی محمد دا ذکر ہوئے گا قیامت تک اوتھے ذکر ابراہیم خلیل اللہ دا بھی ہوئے گا عزیزان من میرے مسلمان میرا قوم والے آمدے نے ابراہیم میلے تے چلیے
میلے تے چلیے حضرت خلیل فرماندے نے فرمایا میں میلے تے نہیں جانا ٹر جاؤ میرے ابیرا آخری گل میرے وال ویکھے آجے ہن میں تانوں 100 گز رسا سرے تے گنڈ سمجھانا چاہنا وا حضرت ابراہیم علیہ السلام نے انکار کیتا وے میں میلے تے جانا کوئی نہیں تے جیڑا امتی نبی پاک دا آندا تسی بھاویں نہ جاؤ میں تے ہر سال میلے تے جانا کئی نوجوان میلیاں تے جاندے نے کئی نوجوان عرساں تے جاندے نے تے جا کے تمال پانی شروع کر دیندے نے میرے ابیرا ایک بھی میلے تے جان والا نماز نہیں پڑھدا میرے ابیرا جن شرابی میلے دے اندر جن پنگی میلے دے اندر جن اللہ دے نا فرمان میلے دے اندر میرے ابیرا میرے اللہ فرمان دے نے میلیاں تے جانا میرے نبی پسند نہیں شن کر دے بات مختصر میلے تے ٹر گئے حضرت خلیل پیغمبر چلے جاندے اینا دے بتا کھانے آتے اندر تے جا کے بیندے نے اینا دے سامنے بڑے بڑے کھانے پہ ہوئے نے کسے دے سامنے مٹھا کھانا کسے دے سامنے فلاں بڑے بڑے آلہ کھانے نے تے جا کے آمدے نے کھانا کھان دے کوئی نہیں کھانا کھاؤ نہ پلیٹ ہاتھ دے اندر پھڑیے آمدے نے لے کھانا کھا لے نہ آواز آئیے نہ کھانا کسے بھی کھا دے حضرت ابراہیم علیہ السلام نا میرے ابیرا غصہ چڑھے آوے حضرت ابراہیم علیہ السلام ادھروں باپ نے کڑے ہے باپ نے مخالفتاں کیتیاں نے لوگوں غصہ آیا وے نا انہاں نے بتا خانے دے اندر کسے رب دی لت توڑ دیتی ہے کسے انہاں دے معبود دا ہاتھ توڑ دیتا وے کسے دی گردن تم تو جدا کر دیتی ہے میرے ابیرا توجہ کرنا درہ تے قوم والے جدوں میلے تے جان لگے نے ایک نوجوان کہندہ میں تبرک لے جاواں تبرک کئی بندے تبرک کھاؤ جی تبرک فلان جگہ تو لے آمدہ میں تبرک لے جاواں آیا اندر آکھے بیندہ وے بیٹیاں دین والے رب دیاں لتا اڑیاں نے بیٹے دین والے رب دا شیری کوئی نے اے الہ نیریاں چلان والے رب دا پیری لتا ہویا وے نا میرے ابیرا تے سارے ایک بندہ بول کے آمدہ گالو سنو نا بیکھو تے سیران ساڑھے ربانو کسے مارے آجے میرے ابیرا انام دی تربیت کمیں دی انام دا دل کمیں دا میرے ابیرا کیسے جاہل لوگ سننا نے بیکھو ساڑھے رباتے کسے نے ظلم کیتا جے مارے آجے ساڑھے ربانو میرے ابیرا تے سارے کٹھے ہو جاندے نے کون کنے مارے آ ساڑھے ربانو نے اسی تے بڑا ڈرنے آؤ اسی تے ربان دے کولوں بڑا خوف کھانے آؤ اسی تے ربان دے قریب بھی نہیں جاندے میرے ابیرا تے آمدے نے کون ہے جڑا اینا ربان دے کولوں ڈر دا کوئی نہیں اینا ربان دے کولوں نہیں ڈر دا تے آمدے نے یقالو ابراہیم آمدے نے ایک نا ابراہیم جڑا اینا دے کولوں ڈر دا کوئی نہیں وہ آمدہ ساری کائنات دا بادشاہ اللہ وے میرے ابیرا جدو انی گل کیتی ہے حضرت ابراہیم علیہ السلام نو بلایا گیا فرمایا ساڑھے ربان دے نال اے گستاخی تو ساڑھے ربان دی کیتی ہے ساڑھے ربان تے ظلم کیتا ہی حضرت ابراہیم علیہ السلام نے بتوں کو توڑ کے اے گل سانو سمجھا دیتی ہے حضرات انہاں نے رب دی عزت دی خاطر اللہ دی توحید دی خاطر انہاں نے بتانو لات ملات عزہ حبل ورگیانو انہاں نے توڑ کے اللہ نو راضی کیتا اللہ دی وحدانیت دا ذکر کیتا اللہ دی توحید دا جھنڈا گڑیا حضرت ابراہیم علیہ السلام نے رب نو راضی کرنا واسطے انہاں دے ٹکرے ٹکرے کر دیتے نے ساری دنیا نو پیغام دیتا ہوئے کہ دنیا دے خدا جو جان او نہیں ہوندا اوہی ہوندا جو عرشاں والا رب چاہندا رب نو ادا انی پسند آئیے اللہ نو حضرت ابراہیم دی ادا انی پسند آئیے اللہ نے ابراہیم علیہ السلام نو عزت بھی عطا کی تھی عظمت بھی عطا کی تھی شان بھی عطا کیتا مقام بھی عطا کیتا رفعت بھی عطا کی تھی بلندی بھی عطا کی تھی اور سینکڑوں سال آج گزر گئے حضرت خلیل پیغمبر دنیا تے تشریف لے گئے سینکڑوں سال گزر گئے آج ٹر گئے آج بھی ہر
ہر مسجد دے محراب اندر، ہر خطیب دی زبان اندر، بلکہ ہر مسلمان دی زبان اندر حضرت ابراہیم علیہ السلام دی عظمت دا ترانہ رب نے جاری کر کے پیغام دیتا ہے۔ ابراہیم تو لے کے، آدم تو لے کے، نبی عیسیٰ تو لے کے آخری نبی محمد تک جتنے نبی آئے نے، انہاں دا ایک ہی پیغام ہے، ایک ہی میسج ہے کہ دنیا دے خدا، دنیا دیاں طاقتاں، دنیا دے بڑے بڑے لوگ